جا، جا یہاں سے۔ کیوں نہیں جاتا؟ تمہیں جانا پڑے گا۔ ہاں جی۔ بابا جی بڑے قابل نیں۔ ہاں۔ اسیں چلے آں۔ اچھا، قابل نیں، یعنی کہ جو مینوں پرابلم اے اوہ صحیح کر دین گے نا؟ شکر اے اللہ دا، کسے صحیح بابے کول آئے آں، نہیں تے بابے زیادہ تر فراڈ ای لبھدے نیں۔ تسیں اوہنوں کہو مینوں نا چنگے طریقے نال دم کرے، جیہڑی ٹینشن اے نا ختم ہووے۔ آؤ۔ کی حال اے بابا جی؟ ٹھیک ہے بچہ، آ جاؤ ایتھے۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ ایدھر آ جاؤ۔ ایتھے آ بچہ۔ ہاں جی۔ کی تکلیف ہے تینوں؟ دراصل بابا جی، مینوں مسئلہ اے تے تہاڈا ناں بڑا سنیا سی، تہاڈے کول آئے۔ مسئلہ کی اے بچہ؟ کھل کے دس سانوں۔ توں دس کڑیے۔ مسئلہ دراصل ایہہ وے کہ مینوں اچانک بابا جی پتہ نہیں کی ہو جاندا اے نا، اچانک میرا سر درد ہونا شروع ہو جاندا اے۔ میرے نا جسم چوں نا جان نکلنا شروع ہو جاندی اے۔ اچانک انج لگدا اے کہ جیویں مینوں نا کوئی وزن پا رہیا اے، مینوں کوئی دبا رہیا اے بابا جی۔ پریشان نہ ہو بچہ، ایتھے جیہڑا وی آیا اے بنگالی بابا کول، اور ٹھیک ہو کے گیا اے۔ سچی بابا جی؟ اسیں صحیح کر دیاں گے تینوں۔ اگے آ۔ چونکڑی مار ایتھے آ کے۔ ڈرنا نہیں بچہ توں، ڈرنا نہیں۔ جے کوئی چیز ہوئی آئی، ڈرنا نہیں۔ کوئی چیز آئے گی بابا جی؟ نہیں بچہ، سر اگے کر۔ واہ۔ کالی کلکتے والی، تیرا وار نہ جائے خالی۔ جلدی حاضر ہو۔ میں کہہ رہیا تینوں۔ کون اے توں؟ جو بلدا۔ کل جا جا بو۔ چندا جا۔ جا۔ یا جا بھیا نو۔ یا۔ جا جا بو۔ یم بلدا۔ چنتا بو۔ یا۔ یا۔ جا بھیا، کاریا برو۔ جا، جا، یہ بولو۔ ارے، بابا جی، تسیں تھلے کیوں بیٹھے او؟ تسیں ہنے تے ایتھے بیٹھے سی۔ او میں ایتھے ایس لئی بیٹھا، پکی جگہ سی۔ ایتھے ٹھیک اے۔ معذرت اے بابا جی، تسیں نا اپنی جگہ تے آ جاؤ۔ اچھا، توں وی اپنی جگہ تے چلی جا۔ ہاں، اوتھے چلی جا بیٹا۔ جھولا باجا نہ جاؤ، نہ، نہ، بول کے نہ جا۔ مایا، جامبو گوتی، یا، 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 بابا، بایا لے جا کر، بایا لے جا کر۔ چھو، چھو، مارے، مارے گیا تھا۔ کی ہویا بابا جی؟ کچھ نہیں مینوں ہویا بیٹا، مینوں خرک پے گئی۔ تسیں کیوں ہوئے او؟ او کچھ نہیں بھین جی، مینوں کچھ نہیں ہویا۔ مینوں نا پتہ نہیں کی ہو رہیا، میرے نا جسم چ بہت درد ہو رہی اے بابا جی۔ مینوں وی ہو رہی اے جی۔ تسیں نا مینوں جلدی جلدی ٹھیک کر دیو۔ توں ٹھیک اے، توں مینوں ٹھیک کرن آئی۔ نہیں، نہیں بابا جی، انج نہیں ہو سکدا۔ انج ہو رہیا اے، لے ہو رہیا اے۔ نہیں، نہیں، کچھ وی نہیں، کچھ وی نہیں ہویا، کچھ وی نہیں ہویا، کچھ وی نہیں ہویا۔ اچھا، اچھا، بہہ جا، میں دم کردا۔ ہاں۔ ایہہ اودھر رکھ دے۔ اچھا جی۔ ہاں، بچہ۔ ہاں، نہیں، تسیں ہتھ رکھو۔ تسیں رو کیوں رہے او؟ جمن والے نوں رون ڈیا۔ نہیں۔ میں دم کرنا بیٹا جی، میں دم کراں گا، تھوڑی پراں ہو جاؤ۔ جو کلکتے والی، تلوار نہ جا خالی۔ چلے جاؤ، بھسم کر دوں گی۔ جلا کے راکھ کر دوں گی۔ چلے جاؤ، بھسم کر دوں گی، چھوڑوں گی نہیں۔ تمہیں نہیں پتا میں کہاں سے آئی ہوں۔ میں تمہیں بھسم کر دوں گی، میں تمہیں بھسم کر دوں گی۔ تمہاری امی کو نیا خسم کر دوں گی۔ نہیں چھوڑوں گی۔ میں تمہیں بھسم کر دوں گی۔ نہیں چھوڑوں گی۔ او میری گل سن، او میری گل سن، او میری گل سن، او میری گل سن، او میری گل سن۔ نہیں چھوڑوں گی، نہیں چھوڑوں گی، نہیں چھوڑوں گی، نہیں چھوڑوں گی۔ او میں سوہرے آ گیا۔ او میری وی تے سن لا، میں کی ہو گیا؟ آٹا دین نہیں ہے توں۔ میں تمہیں نہیں چھوڑوں گی۔ میری گل سن، گل سن۔ آئی کتھوں؟ میں انڈیا سے آئی ہوں۔ انڈیا سے حملہ نہیں۔ میں دیکھنے یہ آئی ہوں کہ یہاں کے لوگ کتنے بہادر ہیں۔ ہاں۔ میں جانتی تھی کہ یہاں کی جو فوج ہے وہ بہت تگڑی ہے، پر تم اتنے کمزور کیوں ہو؟ میں دودھ نہیں پیتا۔ جو تم لوگوں نے ہمارے انڈیا میں حملہ کیا، ہمارے کتنے جہازوں کو اڑا کے راکھ کر دیا، ہمیں معافی مانگنے پہ مجبور کر دیا۔ میں بہادر مانتی ہوں پاک فوج کو، اسی لیے سیر کرنے آئی تھی۔ اور تم نے مجھے کیا سمجھا؟ میں کمزور ہوں؟ نہیں۔ بابا نہیں آں، میں بابا نہیں آں، میں بسریے دا منڈا واں۔ مجھے پتا تھا۔ مینوں معاف کر دے باجی، مینوں معاف۔ چین ٹپا ٹپ ٹپ۔ تم تو نرگس کے منڈے ہو۔ او میری گل سن باجی، مینوں معاف کر دے۔ باجی، معاف کر دے۔ معافی مانگ رہے ہو؟ ہاں۔ دیکھ لینا، ہاں۔ میں تمہیں نہیں چھوڑوں گی۔ میری گل سنو۔ ہاں جی۔ بھین جی، میری گل سنو۔ آپ بڑی مہربانی۔ شاباش، بڑی مہربانی۔ ایسے کیسے کر کے ہمارے ہاتھ لگا رہے ہو؟ میں تیرے سر تے چنی دینا، میری عزت رکھ لا، اے لے۔ ہاں۔ ہاں، توں میری بھین۔ مینوں معاف کر، میں بابا نہیں ہیگا۔ ایویں بنایا مینوں بابا، میں بابا نہیں ہیگا۔ بابا جی، ہاں۔ کی ہویا تہانوں؟ کچھ نہیں، مینوں گھر یاد آن ڈیا۔ مینوں میری ماں یاد آن ڈئی۔ کچھ نہیں، کچھ نہیں۔ تہانوں اینا پسینہ کیوں آیا؟ بس۔ ایدھر کرو۔ ہاں، نہ، ٹھیک ہے، نہیں، اینی خدمت نہ کرو، بڑی کر لئی ہے تسی۔ انکل۔ بڑی خدمت کیتی ہے توں۔ انکل جی، مینوں نا پتہ نہیں کی ہویا، میرے نا ہتھاں چ درد ہو رہی ہے۔ بلکہ میں تہانوں کٹوا دینا وا۔ اے ویکھ میری گل چھڈ دے، میں اوہ بندہ نہیں ہیگا، میں مسکین آدمی ہاں، مینوں کوئی علم نہیں آندا۔ علم نہیں آندا تہانوں؟ نہیں۔ تے تسی ایویں اودوں تے ڈرامے بازی کر رہے سی۔ ہاں جی بیٹا جی۔ ہائے اللہ، مجھے پتا تھا تم ڈھونگ رچاتے ہو، ڈھونگی بابے ہو، ڈھونگی بابے ہو، ڈھونگی بابے ہو، ڈھونگی بابے ہو۔ تمہیں میں بھسم کر دوں گی۔